بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے بیلیو، تنویر نقوی اج تہاڈی خدمت دے وچ نویں ویڈیو دے نال حاضر ہے۔ وارث شاہ دے وسدے پنجاب دے وچوں اج نویں ٹائپ دی ویڈیو تہاڈے سامنے پیش کراں دے، کیونکہ میں بحیثیت استاد دے اج تہاڈے سامنے پنجابی ادب دے کھلار دے واسطے اک رضا شاہ صاحب دی نظم پیش کراں دا، کیونکہ میں تاریخ دا طالب علم ہاں۔ تسی پہلے ٹائٹل دے وچ ویکھیا ہووے دا کہ میرا 1998 توں درس و تدریس دے نال واہ ہے۔ بالاں نوں سکولاں دے وچ پڑھن پڑھان دے نال، اساتذہ برادری دے نال ہر ویلے میل جول رہندا ہے۔ تے اج تہاڈے سامنے پنجابی ادب دی تاریخ دے وچوں تہانوں اک غوطہ لوانا ہے۔ وارث شاہ صاحب دے پنجاب دی تصویر پیش کرنی ہے، او فوٹو جنہوں پردیسی بھرا جیہڑے نے ترس جاندے نے، اپنے وطناں توں دور ٹر جاندے نے۔ یاداں انہاں دیاں نال نال انہاں نوں مٹھی نیندر سون نہیں دیندیاں۔ وطن توں دور جیہڑے جاندے نے، وطن دیاں یاداں انہاں نوں ستاندیاں رہندیاں نے۔ آؤ، انہاں دے ناں ایہہ نظم کرنے آں، شروع کرنے آں۔ ویڈیو نوں آخر تک ویکھیو، اینوں لائک کریو، کمنٹ کریو، اگاں دوستاں تک شیئر کریو۔ لو آؤ، ویڈیو شروع کرنے آں۔ رضا شاہ صاحب دی نظم ہے۔ آپ لکھدے نے: میرے وطناں توں آیا ایں، میرے وطناں دا دس، میرے پنڈ دیاں گلاں، میرے سجناں دا دس۔ اوڑا چرخے دا رب ول ڈٹھدا کہ نہیں، میرے ناں دیاں پونیاں کوئی کتدا کہ نہیں، کوئی پوڑیاں توں راہ میری تکدا کہ نہیں، اوہدے نیناں دیاں ندیاں تے وچناں دا دس۔ میرے وطناں توں آیا ایں، میرے وطناں دا دس۔ کوئی دارے وچ پرہیا مکاندا ہے کہ نہیں، کوئی ماڑیاں نوں روٹیاں کھواندا ہے کہ نہیں، میرے ہیرے نالوں مہنگے انہاں رتناں دا دس۔ میرے وطناں توں آیا ایں، میرے وطناں دا دس۔ کوئی روہ والی کھیر وی پکاندا ہے کہ نہیں، کوئی پنیاں سیال چ بناندا ہے کہ نہیں، کوئی بھٹھیاں تے دانے وی بھناندا ہے کہ نہیں، اوتھے ددھاں تے ملائیاں تے مکھناں دا دس۔ میرے وطناں توں آیا ایں، میرے وطناں دا دس۔ مونجی پکے تے سپیرا کوئی آندا ہے کہ نہیں، مونجی پکے تے سپیرا کوئی آندا ہے کہ نہیں، کوئی گلیاں چ رچھ وی نچاندا ہے کہ نہیں، اوتھے زندگی دے وحتاں تے جتناں دا دس۔ میرے وطناں توں آیا ایں، میرے وطناں دا دس۔ مونجی پکے تے اولے وی منگیندے نے کہ نہیں، اونجے کھانے پکے پنڈ چ کھڈیندے نے کہ نہیں، باغاں واڑیاں چ جھولے وی جھلیندے نے کہ نہیں، اوتھے چیتری بہار دیاں پھبناں دا دس۔ میرے وطناں توں آیا ایں، میرے وطناں دا دس۔ ساگ سریوں دا دارو ول پکدا کہ نہیں، بابا رانجھیاں دا کوٹھیاں توں تکدا کہ نہیں، چپا ٹکرے دا لے کے آ کے چکھدا کہ نہیں، اوتھے قصیاں کہانیاں تے وطناں دا دس۔ میلہ نور شاہ دا مہرے اتے لگدا کہ نہیں، ڈھول مرلی مسلیے دا وجدا کہ نہیں، پڑ بھانگڑے دا اوتھے چنگا سجدا کہ نہیں، اوتھے میلیاں تے ٹھیلیاں تے جشناں دا دس۔ میرے وطناں توں آیا ایں، میرے وطناں دا دس۔ رانجھے بیلیاں چ مجھیاں چگاندے نے کہ نہیں، اوتھے رتیاں تے چھجیاں پھراندے نے کہ نہیں، اونجے پتناں تے ونجلی ونجاندے نے کہ نہیں، جیہڑے پتناں توں آیا ایں، انہاں پتناں دا دس۔ میرے وطناں توں آیا ایں، میرے وطناں دا دس۔ میرے پنڈ دیاں گلاں، میرے سجناں دا دس۔ لو سجنو، اینوں لائک کریو، پسند کریو، اپنا خیال رکھیو۔ پنجاب دے باسیو، ملک پاکستان دے باسیو، اللہ حافظ۔